پڑھا سونا لگدا علی والا علی والے چنگا لگدا علی والا آج دسو ذرا علی والے کتنے بیٹھے نے سونا لگدا علی والا چنگا لگدا اچھی کہو چارجنگ نہیں ختم ہونی مل کے کہو جاگ کے کہو سونا لگدا علی والا چنگا لگدا علی والا سونا لگدا علی والا چنگا لگدا علی والا توجہ سارے صحابہ نو ہاں سن لے حق مندا علی والا حق مندا علی والا سونا لگدا تے چنگا لگدا سونا لگدا علی والا چنگا لگدا علی والا انج دی جرت انج دی جرت کیتی سید وچ تاریخ دے چھا گئی خیبر دے وچ مرحب دیئے ویکھو شامت آ گئی خیبر دے وچ مرحب دیئے ویکھو شامت آ گئی پٹ کے خیبر دادر دسیا انج گجدا علی مولا سونا لگدا علی اور سنیو ذرا اور توجہ نال کہ رسپانس بھی آوے کہ جیڑا کلمہ آئے ہے اچھی کہو سبحان اللہ ہاں جیڑا کلمہ آقا دسیا ہے دریو ہی پڑھدا جیڑا کلمہ آقا دسیا ہے دریو ہی پڑھدا پاک نبی کم جیڑا دسیا ہے دریو ہی کردا پاک نبی کم جیڑا دسیا ہے دریو ہی کردا تو بھی علی دی من لے کملا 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 او نیو بھجدا علی والا نیو بھجدا علی والا سونا لگدا تے چنگا لگدا علی والا ایک منظر سنو دل ٹھنڈا کرو جیڑا صدیق دے نہیں آواز آئی پورا مجمع بیداری سے سبحان اللہ جیڑا صدیق دے پیچھے صف وچ پڑھدا نماز کھلو کے جیڑا صدیق دے پیچھے صف وچ پڑھدا نماز کھلو کے ثانی کوئی نہیں پاک عمر دا آکھے ہے در رو کے ثانی کوئی نہیں پاک عمر دا آکے ہے در رو کے سچ نے صحابہ سعید حق نے انج دسدا علی والا انج دسدا علی والا سچ نے صحابہ
سعید حق نے انج دسدا علی والا سونا لگدا تے جنت وچ جس دی جاگیرے قرآن دی آیتیں پاک کے اس تے مفہوم ہے اس کے تخیل میں جنت وچ جس دی جاگیرے حیدر سعید ویرے رب دی سو میری دھڑکن بولے حیدر میرا پیرے رب دی سو میری دھڑکن بولے حیدر میرا پیرے کاظمی نالی مادے واللہ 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 نہیں چھپدا علی والا نہیں چھپدا علی والا سونا لگدا علی والا چنگا لگدا علی والا آواز آوے مجمع بولے ذرا سونا لگدا